میرے آقا دیاں صفاتاں پیا کردہ زمانہ ہے، میرے سونے دیاں صفاتاں پیا کردہ زمانہ ہے، سب سونے تو سوگینا حسنین دا نانا ہے۔ میرے آقا دیاں صفاتاں پیا کردہ زمانہ ہے، سب سونے تو سوگینا حسنین دا نانا ہے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے، چگرا میرے آقا دا ہائے چگرا میرے آقا دا جی میں حسن خزانہ ہے، چگرا میرے آقا دا جی میں حسن خزانہ ہے، میرے آقا دیاں صفاتاں۔ اچھا میرا دل کردہ پہ تسی میرے نال پڑھو تے میں تقریر دا آغاز کرا، منو پتہ لگ جائے سارے جاگ دے بیٹھے ہو۔ میرے آقا دیاں صفاتاں پیا کردہ، نبی پاک نے فرمایا مومن جڑا اپنے واسطے پسند کر دے اپنے مومن بھرا واسطے بھی پسند کر دے۔ میرا دل کل قیامت دا دن ہوئے گا، رب دی بارگاہ لگی ہوئے گی، میں رب دی بارگاہ دے اندر جاواں گا تے نبی پاک دے نات خانہ دے اندر میرا نام ہوئے گا۔ میرا دل کر دے تسی بھی جننے بیٹھے ہو تو آڈا بھی نام نبی پاک دے نات خانہ دے اندر آڈے، سارے مل کے منل پڑھو میرے آقا دیاں صفاتاں پیا کردہ، بولو بولو محبت نال پڑھو، انشاءاللہ بولو کہ ثواب بھی ہوئے گا تے سواد بھی آئے گا۔ میرے آقا دیاں صفاتاں پیا کردہ، گونج پہ جائے کوئی زبان خاموش نہ رہے، میرے آقا دیاں صفاتاں پیا کردہ زمانہ ہے، سب سونے تو سوگینا اللہ کیوں آنکھ میں چنوری گا جگ جاندہ سارا ہے، کیوں آنکھ میں چنوری گا جگ جاندہ سارا ہے، میرے آقا مدنی داتے چنوی دیوانہ ہے، میرے آقا مدنی داتے چنوی دیوانہ ہے، میرے آقا دیاں صفاتاں پیا کردہ زمانہ ہے۔